دعا برا ظهور السلطان زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللهم كن لوليك الحجة ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائه فی یاده الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار ولیا بحافظا بقائدا وناصرا بدليلا وعينا حتى تسكنه ارضك طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجر فرج آل محمد بنیاد بادشاہ اپنی عزت اپنی جلال دا واسطے پاک پیغمبر تے پاک پیغمبر دی پاک آل دا واسطے حضرت امام حسین علیہ السلام دے خون دے وارث دا جلد ظہور فرما معصومین علیہ السلام دے وارث دے جلد ظہور فرما انبیاء علیہ السلام دے وارث دے جلد ظہور فرما اولیاء کرام دے وارث دا جلد ظہور فرما ساڈے بار میں آقا دا جلد ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد و اجر فرج آل محمد اچھی آواز نال درود پڑھو حکم دی تعمیر اسی سرکار دو چار شیراں دا حکم ہویا دعا لینی ہے سید سردار کولوں ایک لفظ پڑھتا پیا ایک ربائی پڑھتا پیا دو چار شعر کر کے میں اجازت چاہتا پہلا لفظ بغیر خطبے دے